دے پیش نظر اس موضوع کا عنوان ہے سادات کرام رسول کریم کے بیٹے ہیں مگر کون سے؟ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سادات کرام رسول کریم کے بیٹے ضرور ہیں مگر کون سے؟ یہ دے وچ ونڈ ہونی ہے دو طرفہ کیونکہ اہل سنت دا مذہب اے افراد اور تفرید تو پاک تے میانہ روی الگ الگ سبحان اللہ سبحان ایک پاسوں مذہب جڑے اہل بیت اطہار دی تنقید سے شان کرن والے اہل بیت اطہار دے خلاف زبان درازی کرن والے دوسرے پاسوں او افراد والا مذہب ہے غلوب والا مذہب ہے جنہاں نے اہل بیت اطہار انہاں دے شان انہاں دے مقام اصلی جو اللہ تعالی نے عطا فرمایا ہے اس تو بھی لگا کے اگر کوئی مقام نبوت کی تے مقام ربوبیت کی تے انہاں دے سامنے کچھ بھی نہیں سارا بات تک لگا چھڑ دے موضوع دی اہمیت سمجھاؤن واسطے جناب نے پہلو ایک حدیث مبارکہ اور فرمان مولا علی سنو سبحان اللہ تاکہ جناب نے موضوع دی اہمیت دی سمجھ آوے جو اسائیں وقت اس موضوع کو چھیڑیا کیوں سبحان اللہ میرے سامنے کتاب ہے المستدرک علی الصحیحین امام حاکم نیشابوری دی حدیث نمبر 4622 عن علی رضی اللہ عنہ قال دعاني رسول الله صلى الله عليه وسلم فقال يا علي إن فيك من عيسى عليه الصلاة والسلام مثلا أبغضته اليهود حتى بهتوا أمه وأحبته النصارى حتى أنزلوه بالمنزلة التي ليس بها قال وقال علي ألا وأنه يهلك في محب مطري يفرطني بما ليس فيه مبغض مفتر يحمله شنآنه على أن يبتهتني ألا وأني لست بنبي ولا يوحى إلي ولكني أعمل بكتاب الله وسنة نبيه صلى الله عليه وسلم ما استطعت فما أمرتكم به من طاعة الله تعالى فحق عليكم طاعتي فيما أحببتم أو كرهتم وما أمرتكم بمعصية أنا وغيري فلا طاعة لأحد في معصية الله عز وجل إنما الطاعة في المعروف سبحان الله اللہ اکبر یا رسول اللہ حق جاری توجہ ہے جناب دی ہونا اے حدیث مبارکہ تے مولا علی پاک دا کلام مبارک جناب نے سمجھونا بولو ذرا ذوق نال سارے سبحان اللہ مولا علی کرم اللہ تعالی وجہ الکریم سرکار آپ فرماؤں نے میں رسول کریم نے فرمایا اے علی تیرے وچ عیسیٰ پاک دی جھلک موجود ہے سبحان اللہ عیسیٰ پاک دی جھلک موجود ہے کس طرح دی جھلک رسول کریم سرکار فرماؤں نے یہودیاں نے عیسیٰ پاک نال بغض رکھیا عداوت رکھی تے اونا دی اماں پاک دے تہمت لا لیتی الزام بہتان لا دیتے تے نصارہ یعنی عیسائی لوگ
انہاں نے محبت دے وچ حد تو لنگے عیسیٰ پاک نال محبت کیتی تے حد تو لنگے جدوں حد تو لنگے تے اس مقام تے لے گئے جڑے مقام دے مالک عیسیٰ نہیں سن سبحان اللہ سبحان اللہ وہ کیے میں ذرا وضاحت کر دینا پروردگار فرماؤں ہے لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ وما من الہ الا الہ واحد پروردگار فرماؤں ہے یقیناً اونا لوگوں نے کفر کیتا ہے جنہ آکھیا ہے رب تین نے رب تین نے اے کون لوگ اے اوہی عیسائی لوگ نے جنہاں نے مریم سلام اللہ علیہا نو رب دی بیوی علیہ باللہ بنا چھڑیا ہے عیسیٰ پاک نو رب دا پتر بنا چھڑیا ہے اے اوہی بدبخت لوگ نے سبحان اللہ ادھر وے خون سونے عیسیٰ روح اللہ علی نبینا علیہ السلام آپ دے نال جویں بغض رکھن والا طبقہ سی مولا علی پاک میں فرما رہے ہیں فرمایا تیرے نال بھی بغض رکھن والا ایک طبقہ بن جانا ہے جڑا تیری تنقید سے شان کرے گا تے جویں محبت تو حد تو لنگ جاون والے سن عیسائی لوگ انج تیری محبت چوی حد تو لنگ جاون والے لوگ ہون گے مولا علی پاک سرکار رضی اللہ تعالی عنہ آپ لجپال فرماؤں دے فرمایا او جڑے میری محبت تے حد تو لنگ گئے او بھی برباد ہو گئے جڑے میری عداوت دے وچ پے گئے بغض وچ پے گئے او بھی حالات تے برباد ہو گئے خبردار میرے بارے غلط نظریات قائم نہ کرو الا وانی لست بنبی خبردار میں نبی نہیں دے ولا یوحا علی خبردار میرے وحی نہیں آدی دے بتا کوئی بکواس کرنا بہ جاوے جالا یاد باللہ جبریل جانا سی نبی علی ول ٹر گیا نبی کوئی کمینہ بھوکن بہ جاوے خبردار جو نبوت علی نو ملنی سی مل گئی نبی نو کوئی کتا بھوکن لگ جاوے جو علی نبی نے خبردار میں نبی نہیں جے میرے وال وحی نہیں جاؤں میرے وال کوئی فرشتہ وحی لے کے نہیں جاؤں خبردار ولیکنی آمالو بکتاب اللہ و سنت نبی میں اللہ دی کتاب تے عمل کرن والا ہاں تے نبی سرور دی سنت تے عمل کرن والا ہاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ عرف کھڑی روڑی کشمیر فرماؤں دا نشنا پاک سبحان اللہ نبی دا چھڑ کے رشتہ پاک نبی دا چھڑ کے کوئی نہ منازل بغدا جے لکھ محنتی کریے کلر کول نہ امیدہ جے لکھ محنتی کریے کلر کول نہ امیدہ سبحان اللہ اللہ اکبر یا رسول اللہ حق بولو ذرا روک گل نو ذرا سمجھو میں جڑی گل سمجھانا چاہنا تانوں او پوری گل سمجھا دے بولو ذرا سبحان اللہ
اس حدیث مبارک تو اور مولا علی پاک دے فرمان مبارک تو کی پتہ لگیا جو دو ٹولے نے مولا علی پاک دے بارے گمراہ تے ہلاک ہو بڑا بے شک ایک او ٹبر ہے جڑا بے ادباں دا ٹبر ہے جڑا گستاخاں دا ٹولا ہے جڑا مولا علی پاک نو جو مقام پروردگار بخشیا ہے او بھی ماندا نہیں تے دوسرا او ٹبر تے او ٹولا ہے نا مراداں دا جڑے جنہ منیا ہے تے انج دا منیا ہے بھئی حد تو ہی لگا چھڑیا سبحان اللہ جی سبحان اللہ کوئی تے او ناشبی خارجی ٹولا ہے جڑا اے بکواس کردے نے وہ کہندے نے محمد و علی جس کا نام ہو وہ کسی شے کے مالک و مختار نہیں توبہ اونا کمینیاں دیاں کتاباں انج دیاں گستاخیاں نال بھریاں نے بے شک بھری او کمینے عداوت مولا علی اور عداوت اہل بیت اطہار دے وچ سید الشہداء امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ سرکار نو باغی بھونکن والے نے توبہ تے دوسرے پاسوں عاشقاں دا ٹولا ہے تے عاشق بھی او جڑے افراد کرن والے حد تو لنگھن والے او حد تو لنگھن والے عاشق انہاں دیاں کی نشانیاں نے جڑے منصب جڑے مقام اور جڑیاں شاناں اللہ تعالیٰ نے نبوت واسطے خاص رکھیا نے او شاناں بھی آکھدے نے انہاں اماماں دے وچ تے مولا علی پاک دے وچ تے ساریاں نبوت والیاں شاناں بھی انہاں دے وچ موجود ہیں سبحان اللہ تانوں یاد ہونا ہے پچھلے سال سندھ اسمبلی دے وچ ایک کمینے نے بکواس کیتی سی سیدۃ النساء العالمین دے بارے انہیں ایک بل پیش کیتا سی تو دے وچ لکھ کے دیتا سی کہ سیدات النساء العالمین ام الانبیاء ہیں ام الانبیاء دا معنی کیے نبیاں دی ماں نے یہ دسو اے خاتم النبیین صلی اللہ تعالیٰ علیہ وسلم تے جناب محمد رسول اللہ نے تے زہرا پاک بیٹی نے انہاں دی تے انہاں تو بعد آن والیاں ہون کیڑے نبی نے جدوں نبوت دا دروازہ بند تے نبی کیڑے نے جنہاں دی ماں اما زہرا پاک بن گئیاں توبہ استغفر اللہ انہاں نے وہ جڑے حد تو لگاون والے کمینے سن وہ گمراہ تے ہلاک ہون والا ٹولا افراطی ٹولا غلو کرن والا ٹولا انہاں نے انج حد تو لگایا جو ائمہ اہل بیت نو انہاں نے شان نبوت تے مقام نبوت تک جا پہنچایا تاں کر کے انہاں دا نظریہ ہے ائمہ اہل بیت اطہار دے بارے کہ او معصوم نے حالانکہ معصوم صرف اللہ تعالیٰ نے فرشتیاں نو اور انبیاء نو بنایا ہے انہاں تو علاوہ اور کوئی تیسری ہستی معصوم نہیں سبحان اللہ بولا جاندا ہے عوام وچ جڑا عوام وچ رائے جے بھی غلط ہے اس نو بھی بند کرنا چاہیے ہے دوسرا لفظ معصوم بولیا جاتا ہے او رافضیت دی کتب وچ یا اہل سنت دی کتب وچ دی وضاحت کیتی جاندی ہے انبیاء پاک دی شان سیرت انہاں باباں دے وچ لفظ معصوم بولیا جاتا ہے اس لفظ معصوم دا معنی کی ہے اللہ تبارک و تعالی کسی نو انج پیدا فرماوے کہ انہاں وچ نا فرمانی دی طاقت ہی نہ رکھے سبحان اللہ گناہ دی طاقت ہی نہ رکھے انج دا معصوم رب پیدا فرماوے اہل بیت اطہار دے بارے ہن جدوں انہاں غلو اختیار کیتا تے شان نبوت تے مقام نبوت تو اگاں چا لگایا جبکہ اہل سنت دا جڑا مذہب ہے او ہوئی درمیان والا مذہب ہے نہ اے غلو کر کے تے اماماں نو نبیاں تو اوتاں چڑھاون ودھاون والے تے نہ اے عداوت رکھ کے تے جو انہاں دا مقام طہارت دا ہے اس دے انکار کرن والے اہل سنت دا مذہب کیے اساں اے کہنے ہاں بھئی تمام ائمہ اہل بیت اطہار چھوڑ نبی سرور دے گھر پاک دا بچہ او ان طاہر مطہر اللہ تعالی نے پاک فرمایا
چھڈیا جی میں پاکی دا حق ہوندا ہے لیکن او پاکیزگی او طہارت او معصومیت دے معنی وچ نہیں محفوظیت دے معنی وچ اللہ محفوظ رکھیا ہے سبحان اللہ سبحان اللہ اکبر یا رسول اللہ یا رسول حق چار یا شان مصطفیٰ زندہ باد شاہ صاحب زندہ باد دے اوپر تسی سوچو کہ بھی دلیل کی ہے ہن میں جناب نو قرآن پاک دی آیت مبارکہ بھی سمجھا دینا جس آیت مبارکہ تو استدلال کیتا جاندا ہے معصومیت دا استدلال کیتا جاندا ہے میں وہ آیت مبارکہ بھی جناب نو تھوڑی جی سمجھا دینا تاکہ جناب نو معلوم ہو جاوے کہ طہارت دا مطلب معصومیت نہیں طہارت دا مطلب اللہ تعالیٰ دا محفوظ فرمانا ہے بولو ذرا ذوق نال سبحان اللہ اے سورۃ الاحزاب 22واں پارہ 22ویں پارے دی تیسری آیت ہے تے سورۃ الاحزاب دی 33 نمبر آیت ہے جنوں آیت تطہیر آکھیا جاندا ہے سبحان اللہ سبحان اللہ ارشاد فرماؤندا ہے میں ذرا دو تین آیات بینات پیچھے جان لگیا تاکہ واضح ہو جاوے معنی پورا سمجھ آ جاوے میں پڑھن لگیا آیت نمبر 3 پروردگار فرماؤندا ہے یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینہ یضاعف لها العذاب ضعفین وکان ذلک علی اللہ یسیرا سبحان اللہ یاتی 21ویں پارے دی آخری آیت پڑھی ہے نال 22ویں پارے دی پہلی بھی پڑھ دینا فرمایا وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَآتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا سبحان اللہ پروردگار ارشاد فرماؤندا ہے یا نشان نبی اے نبی پاک نال نسبت رکھن والیاں بیبییاں سبحان اللہ پچھلیاں دو آیات فرمایا یا ایھا نبی قل ازواج نال گل چل رہی لیکن یا نساء نساء دا لفظ فرما کے ذرا وسعت والا لفظ بیان کیتا ہے جو بیویاں دے نال باقی بیبییاں بھی یعنی بنا تے رسول کریم صلی اللہ علیہ وسلم داخل ہو جاون گھر دیاں بیبییاں پاک ساریاں مخاطب فرمایا ہے ہمیں گھر والیاں بیوی دی شکل چاول یا بیٹی دی صورت چاول انہاں ساریاں بیبییاں نو پروردگار دے خاطر فرمایا یا نساء النبی من یأت منکن بفاحشۃ مبینہ اے نبی پاک نال نسبت رکھن والیاں عورتاں جے تواڈے کول کوئی فحاشی دا کام ظاہر ہویا رب دی نافرمانی دا کام ظاہر ہویا یضاعف لها العذاب ضعفین پروردگار فرمایا یاد رکھیا جے پھر عذاب بھی دو گنا دیاں گے اس آیت مبارکہ دا مصداق ادھر ایتھے بھی لفظ ہے یا نساء النبی تے اگوں کی فرمایا جے کوئی فحاشی دا کام ظاہر ہو گیا تے عذاب دو گنا میں یخلق منکن للہ ورسولہ وتعمل صالحا اور اگر تسی تقوی اختیار کرو اللہ رسول سے تابعداری کی تے عمل صالح کی تے نؤتھا اسی عطا فرماواں گے اجرھا مرتين اسی دو باری اجر عطا فرماواں گے سبحان اللہ سبحان اللہ جے کوئی گناہ دا کام ہویا نہیں رسول کریم کے گھر مبارک دیاں تمام خواتین چاہے بیٹیاں دی صورت وچ یا بیویاں دی صورت ہر ایک خاتون پاک طاہرہ مطہرہ بیٹیاں سن و ادھر اللہ تعالی دا قرآن جو ارشاد فرمایا الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات فرمایا ناپاک مرداں واسطے پلیت بیبیاں تے ناپاک بیبیاں نے تے ناپاک بیبیاں واسطے پلیت مرد بنائے نے اور پروردگار فرمایا طیبات للطیبین پاکیزہ بیبیاں پاک مرداں واسطے بنائیاں نے والطیبون للطیبات سبحان اللہ سبحان اللہ
نعرہ حیدری عظمت و شان اہل بیت زندہ باد فرمایا پاکیزہ بیبیاں پاک مرداں واسطے تے پاک مرد پاکیزہ بیبیاں واسطے او مسلمانوں ایمانداری نال دسیا جے سید الانبیاء صلی اللہ علیہ وسلم تو زیادہ کوئی پاک ہو سکتا ہے جگ دے تے جے سید الانبیاء تو بڑا کوئی پاک نہیں ہو سکتا جگ دے اندر تے پھر پتہ لگیا سید الانبیاء پاک دے واسطے رب العالمین نے جڑیاں بیبیاں بنائیاں نے تے جڑیاں بیبیاں انہاں دے حرم محترم وچ داخل فرمایا نے انہاں تو بھی پاک کوئی دوسرا ہو سکتا نہیں سنیا دا اس رب سے عقیدہ تو ہے نور تیرا سب ہی گھرانہ نور کا تو ہے نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل بچہ بچہ ادھر ویسن سوڑیا او بد عقیدہ نہیں بلکہ ازواج مطہرات کا الزام لاؤن والے بیمان انہاں دا غلیظ تے پلیت عقیدہ ہے ام المؤمنین سیدہ عائشہ پاک پر الزام لاؤن دے بیمان ادھر پروردگار نے یا نساء کر کے پکاریا ہے پچھلی آیت کے اندر جتھے فرمایا چھ نہ فرمانی ہوئی عذاب دو گنا دیا جے تابعداری کی ثواب دو گنا سبحان اللہ سبحان اللہ ہن اگوں ذرا سنیا آیت تطہیر دے وچ مخاطب جنہاں نوں پروردگار فرمایا واو دے نال خدا تو فتشان یا نساء دے پایا ہے ہن میں آخری آیت تطہیر آکھیا جاوے او پڑھن لگا پروردگار فرماتا ہے یا نساء نبی اے نبی پاک نال نسبت رکھن والی اور لشتن کا احد من النساء خبردار تسی عام بیبیاں وچوں کسے ایک دے نال بھی نہیں جو یعنی باقی عام بیبیاں شان مقام وچ رہو دے شان نہیں پہنچ سکتے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیوں تسی نیکی کرو تے اجر دو گنا اور نیکی کرن تے اجر وہ کلمہ پڑھ کے مسلمان ہون تے امت رسول دے درجے وچ رہن لیکن تساں وہ اہل بیت اطہار تے اقربائے رسول دے درجے وچ سبحان اللہ قرابت اور ادھر دیکھو یہاں پر صرف قرابت کی بات کی جاتی ہے تو بھی سیدہ زہرا پاک کا ذکر کیا جاتا ہے میں ان ظالموں سے پوچھتا ہوں مجھے یہ بتاؤ ارے جو قرابت بندے کی ازواج کے ساتھ ہوتی ہے وہ قرابت بیٹیوں کو نصیب ہوتی ہے کیا اور جو قرابت بیٹیوں کو نصیب ہوتی ہے کیا وہ ازواج کو ہو سکتی ہے اور جیڑی قرابت دوستاں سے سجنا دے نال ہوتی ہے وہ تے گھر والیاں ہو سکتی وہ انجی ہے کہ نہیں وہ ظالموں رسول کریم نے قرابت داروں کا انکار کرنے والے بدبختوں حیا کرو رسول کریم کی قرابت وہ اگر دوستوں سے نال ہے تو انہوں نے نال کی قرابت کسی نے نہیں مل سکتی اگر وہ قرابت بیویاں دے نال ہے تو کسی دوسری نہیں مل سکتی اگر وہ بیٹیاں والی قرابت ہے تو کسی دوسری بیوی یا مرد میں وہ قرابت مل سکتی نہیں صرف سنی نے جڑے سب رسول دے قریبیاں دا احترام کرتے ہیں سمجھ آئیے جلدی ہونا در سنا جو قرآن پاک دی آیت مبارکہ پروردگار فرماتا ہے یا نساء نبی لستن کاحد من النساء ان اتقیتم فلا تخضعن بالقول سبحان اللہ پروردگار فرمایا تجھا تقوی اختیار کر فلا تخضعن بالقول
اور کسی نال لچکدار لہجے نال گل نہیں کرنی، یعنی کہ مطلب نبی پاک سرکار اگر گھر نہیں نے تے کوئی بندہ باہروں آن کے آواز دیندا ہے تے او دا جواب دینا مجبوری ہے، ضروری ہے، لہذا ہن کی کریا جے لچکدار لہجے نال گل نہ کریا جے، غصیلے لہجے نال تے گرم مزاج نال گل کریا جے تاکہ اگلے بندے فیطمع الذی فی قلبہ مرض، متا اگلے دے دل وچ کوئی تمے دی مرض پیدا نہ ہو جاوے، تسی لچکدار گل نہیں کرنی۔ سبحان اللہ، سبحان لچکدار لہجے وچ گل بھی نہیں کرنی۔ اللہ تعالی نے منع فرمایا کنانو نساء النبی، یعنی نبی پاک دیاں بیٹیاں بھی تے نبی پاک دیاں بیویاں بھی، بیٹیاں بھی تے بیویاں بھی۔ پچھلے ملے والے کو نہیں سمجھ آ رہی ہے، بیٹیاں بھی تے بیویاں بھی رسول کریم صلی اللہ علیہ وسلم انہاں نوں اللہ تعالی فرما رہا تساں لچکدار لہجے نال گل نہیں کرنی۔ ہن اگے سنو وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا، پہلی آیت مکمل، دوسری آیت وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ، او بیبیو نبی پاک نال نسبت رکھن والیو اپنے گھر بیٹھیا رہو، وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، جاہلیت اولا دا تبرج اختیار نہ کریا جائے، وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ، نماز پڑھدیاں رہیا جے، زکات دیندیاں رہیا جے، اللہ رسول دیاں تابعدار رہیا جے۔ انما یرید اللہ لیذھب عنکم الرجس، پروردگار فرمایا اللہ نے ارادہ فرمایا ہے کہ نبی دے اہل بیت تواڈے کولوں ہر پلیتی نو دور کر دے۔ سبحان اللہ، نعرہ تکبیر۔ پلیتی دور کیا ہو سکتی، پہلو کریم ہو سکتی ہوئے تے پھر پلیتی نو دور کیتا جا سکتا ہے، تے پلیتی قریب ہی نہ آوے پھر دور کرنے کا سوال ہی پیدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او پلیتی کیڑی ہے؟ اللہ تعالیٰ نے قرآن پاک میں جرا پیچھے فرمایا ہے خبردار فحاشی نہیں کرنی، فحاشی والی پلیتی جو پروردگار کو پاک رکھنا چاہتا ہے، پلیتی کو تواڈے تو دور رکھنا چاہتا ہے، لہذا فحاشی نہ کریا جائے، اللہ رسول کی اطاعت کر دیا رہیا جائے، برائے مردہ نال لچکدار لہجے نال گل نہ کریا جائے، اور اپنے گھر بیٹھیا رہیا جائے، گھروں باہر بے پردہ نکلیا جائے، وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، اور مردہ کا اختلاط جاہلیت اولا وچ ہوندا سی، اس طرح کا اختلاط نہ ہون دیا جائے، پروردگار دیاں نمازاں ادا کر دیا رہیا جائے، زکات دے دیا رہیا جائے، رب رسول کی اطاعت کر دیا رہیا جائے۔ او سونو پلیتی کیڑی ہے؟ فحاشی ظاہر کرنا ہے پلیتی ہے، او اپنے گھر دے وچوں عورتاں دا بے پردہ باہر نکلنا ہے پلیتی ہے، برائے مرداں دے نال گپ شپ لاؤندے رہنا نرم لہجے نال یہ پلیتی ہے، اور برائے مرداں دے آمنے سامنے آنا تے جناب علی انہاں دے نال میل ملاپ یاریاں رشتہ تے تعلق راشتے قائم کرنے یہ پلیتی ہے، اور نماز چھڈ دینا یہ پلیتی ہے، زکات نہ دینا یہ پلیتی ہے، اللہ رسول کی اطاعت کا مکر جانا یہ پلیتی ہے، تے پروردگار نے حکم کو دسیا او نبی سرور دے بیت تانوں جڑا پاک فرمایا ہے اس طرح نال پاک فرمایا ہے جو ہر ایک پلیتی تو روک چھڈیا تسی تابعداری کر دیا، تسی اطاعت کر دیا، اگر وہ سونا توجہ ذرا میرے فرمایا جے، ورنہ جے اے کوئی خانہ لئیے جے معصومیت دا معنی اہل بیت دی اس آیت دے وچ موتا لگے نے، تے میں اے پوچھنا اج دے میرے ارگے جڑے سید لازے لگے پھردے نے اے وی تے اس اہل بیت نال تعلق رکھن والے نے، لہذا انہاں سید لازے وچ نظر مارو، انہاں دیاں بے حیا رہنا تانوں نظر آون گیاں جڑیاں بے پردہ اج پردے اتار کے تے او سکولاں کالجاں یونیورسٹیاں دے دھکے کھا رہے نے، او اج دے پردے دی انتہا ہو گئی۔ میں کہتے آیا میرا دل بڑا
خوش ہویا سبحان اللہ میرا بڑا دل خوش ہویا سبحان اللہ اسی تقریباً تون سا کے موت اگو گزرے تے اوتھوں تو رستے دے وچ ٹریفک لنگدی ٹپدی ہے پھر ماحول معاشرے جتھے بیان کرنا ہوندا ہے تے پہلے ویکھنا پیندا ہے کہ ماحول معاشرہ کیسا ہے وہ ایویں اندازہ لگدا ہے جتنیاں بھی بیلیاں سن ٹوپی والے برقے انہاں نے پائے ہوئے سن داڑھی منیاں دے پیچھے بھی بیٹھیاں بیبییاں نے برقے ٹوپی والی سبحان اللہ بڑا خوش بس یا شیطان سے وڑن لگے آنا تے اوتھے ایک مولوی سی جڑا ننگی لے کے جان جا سی میں اکھا پروردگار اے داڑھی منیاں وچ چالے ایڈی غیرت ہے بھئی آدمیاں گھر آدمیاں تے بیبییاں نوں پردے کرا کے لے پھردے یہ ایڈی ایڈی لاڑھی والا بے غیرت کیوں ہو گیا اوئے توبہ توبہ پناہ دے کئی داڑیاں نے کئی جھاڑیاں نے کئی لام آواتے شاہیاں نے یہ نامراد کئی داڑیاں دا اللہ کر کے تے وچوں انگریزیت پھیلاؤن والے انگریز دے ٹٹو لگے پھردے نہیں یہ بھی دھیان رکھیں جی سبحان اللہ سبحان اللہ داڑھی دا اللہ کر لیندے نے بھئی لوگ سمجھن بڑا شریف آدمی ہے لیکن داڑھی دا بولے سارے جہان دی بے غیرتی بے حیائی فحاشی پھیلاؤن والے اور میں آکھیا بھئی اس داڑھی والے مولا نو ویکھے گی عوام تے آکھے گے کہ جیسے مولا آدی بے پردہ لے کے پھردا ہے انہیں سوچ تک کی آخرا ہے لیکن عوام کی محسوس کرے گی انہیں آخرا جیسے مولوی بے پردہ نہیں پھردا ہے کہ انہوں فرق نہیں پڑتا اس کا مطلب ہے یاد شریعت دے وچ اجازت ہے بھئی بے پردہ نہیں پھرو کوئی رولا تو ہے نا وہ تینوں پتہ ہے رینڈی نو ویکھدے رینڈی رنگ بتا لیندی خربوزے نو ویکھدے خربوزہ رنگ پکڑ لیندا ایویں ہے کہ نہیں اور نام مراد انہاں نے مولوی دے خربوزے بنا دتے نے بے غیرتی والے بھئی بے غیرتی والا رنگ مولویاں وچ چڑھ جاتا ہے لہذا ادھر ویکھ او ایڈی وڈی سطح دا ملا بنا کے انہاں نے جناب پوری دنیا وچ مشہور ٹی ویاں دے ذریعے کروا کے تے پھر وہی ملا لے کے آدھی رات نوں رمضان وچ گیا بیٹھا ہوندا عمران خان نال افطاری کاری تے بختاری عمران خان دی فین ہوندی ہے تے جناب اون دے سامنے بیٹھ کے کرتونندی ہوندی ہے کوئی پردہ نہیں کوئی شرم نہیں کوئی حیا نہیں سارا جگ ویکھن دے آئے ویڈیو کیمرے فلماں فوٹو ہر شے بنیا ہر پاسے آوندے تے او خوش ہو کے جناب بیٹھے نے موج مارن دے نے صدقے جاواں روزے دی افطاری بھی کیویں دی جیڑا افطار دنیا نال پیار اللہ تعالی نے غیر محرم کو پردہ رکھیا تے پردہ کر کے انہیں گھر بیٹھا سی لیکن وہ کتھے ٹر گئی مولوی ہن جس نے مولوی انہاں لے کے ٹر گیا لوکاں تے آکھنا ہے کہ جس نے مولوی آدی رنگ بیٹا آزاد کیتی پھردا ہے اللہ رسول تو دین اسلام تے پردے تے پھر اسی کر لئیے تے کیڑا فرق پیندا توبہ لیکن تساں مبارکباد دا مستحق ہو بھئی اگرچہ تواڈے علاقے وچ کوئی مولوی بے غیرت ہے لیکن اکثر داڑھی مننے بھی غیرت والے سبحان اللہ سبحان اللہ یہ میں تانوں مبارک دینا داڑھی منن دی وجہ تو نہیں آدیاں گھر والیاں پردے چ رکھن دی وجہ بولو ذرا اللہ تعالی سبحان اللہ سبحان اللہ خیر ادھر ویکھو سونے پروردگار ہائے ہائے ادھر ویکھو اللہ تعالی دی قدرت کاملہ دے تخلیق دے طریقے ایک طریقہ کی وَإِذَا أَرَادَ اللَّهُ لِشَيْءٍ أَن يَقُولَ لَهُ كُن فَيَكُونُ پروردگار فرماؤں جیسے ایسا جیسے شے دے پیدا کرنے دا ارادہ فرماؤں اس نے شے نو فرمایا کن ہو جا فیکون بس ہو جاتی ہے سبحان اللہ دوسرا طریقہ کی ہے اگر سیدنا آدم علیہ السلام نے اپنی قدرت نال پیدا فرمایا سیدہ حوا پاک کو پیدا فرمایا پھر انہوں نے آپس وچ نکاح کروایا انہاں دا جمع مادہ منویہ تے رحم انہوں سبب بنایا ہے کہ آدم پاک دی اولاد دا سلسلہ جاری فرمایا سبحان اللہ سبحان اللہ ہر واری آدم پاک دا ایک پتر نواں جڑا پیدا روزانہ لکھاں کروڑاں بچے جڑے پیدا ہوندے نے ہر ایک نوں رب کون نہیں فرما اسباب پیدا فرما دیتے ہیں
جویں سبب بندا جائے گا سبب حلالی ہوئے گا تے پتر بھی حلالی ہوئے گا، جے سبب حرامی ہوئے گا تے پتر بھی حرامی، اولاد بھی ہو جی جویں دے اسباب پیدا فرما چھڈے نے ہن اسباب خود جویں پائے جان گے تے اسباب دی وجہ نال اگوں تخلیق دا سلسلہ جاری۔ پروردگار دے پیدا کرنے دے تو دو طریقے دسے نے۔ پہلا طریقہ کسی شے نوں فرماوے کون ہو جاتی ہے، اودے واسطے اسباب دی لوڑ نہیں پیندی، رب دی قدرت کافی ہے۔ لیکن ایک دوسرا طریقہ ہے جدے واسطے پروردگار اپنی قدرت نال اسباب بنا دیندا ہے تے کون کہنے دی بھی ضرورت نہیں ہوندی، اسباب دے نال آپے ہی پیدا ہو جاندے۔ اے جڑی آیت تطہیر تے پروردگار فرماوندا ہے انما یرید اللہ، بے شک اللہ نے ارادہ فرما لیا لیذہب عنکم الرجس تاکہ دور لے جاوے تواڈے کولوں پلیتی نوں۔ اے ارادہ جڑا پروردگار فرمایا ہے انہاں دو قسماں وچوں کیڑی قسم دا ہے؟ جے اگر آخر کن فیکون والی گل تے پھر پچھے جڑے حکم بیان کیتے کھلے نے، اے جڑے اسباب بیان کیتے کھلے نے، فحاشی تو بچنے دے، پردگی تو بچنے دے، پردہ نال کلام تو بچنے دے، اوے سارے جڑے اسباب رب دی تابعداری دے بنائے کھلے نے، انہاں اسباب نوں کتے کراں گے؟ او سونیا رب العالمین نے جڑا اہل بیت نوں پاک کرنے دا ارادہ فرمایا ہے، اپنی قدرت کاملہ نال اسباب نوں پیدا فرمایا تے اسباب دے تحت پاکیزگی نوں رکھیا تا کر کے سیدہ زہرا پاک انہاں اسباباں نوں تلاش کیتا ہے، محنت کوشش دے نال زہرا پاک رب رسول دیاں تابعدار بنیاں نے تے جنت دیاں سردار بیبیاں دی سردار۔ سبحان اللہ، سبحان اللہ اکبر، رسالت یا رسول اللہ، تحقیق، حیدری یا علی۔ تے جنہاں نے اسباب تلاش نہیں کی پروردگار دے اسباب نہیں پائے، ادھر ویکھو سجنو اللہ تعالیٰ نے آدھی قدرت ظاہر کرنا واسطے ایک عیسیٰ پاک بن باپ نے پیدا فرمایا، ورنہ اسباب دا اصول تے ہوا ہی ہے، اسباب پائے جان گے تے بچہ پیدا ہوئے گا، اسباب نہیں پائے جان گے تے بچہ پیدا نہیں ہوئے گا۔ مطلب یہ ہویا کہ جدوں اسباب پائے جان گے تے جڑی شے دا ارادہ پروردگار فرمایا ہے اسباب دے ماتحت رکھ کے وہ اسباب دی موجودگی وچ شے دا ظہور ہوئے گا تے تخلیق ہوئے گی، ورنہ ہونی نہیں۔ اتھے طہارت اہل بیت دا ارادہ جڑا پروردگار فرمایا ہے وہ کن فیکون والا نہیں، وہ اسباب دے ماتحت والا ہے۔ یعنی کی مطلب ہے اللہ رسول کی شریعت دے عمل ہوئے گا تو طہارت ملے گی، اگر عمل نہیں ہوئے گا تو طہارت مل سکتی نہیں۔ سبحان اللہ، بے شک بے شک۔ میں ایک ذرا سخت جی تو موٹی گل کرنا، لیکن امید ہے پردے داراں تے غیرت منداں دا علاقہ ہے بچ جائے گا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تواڈے ملک پاکستان دی فلم انڈسٹری جدے وچوں حکومتی خزانے دا ایک بجٹ سالانہ جاندا ہے، اس دے وچ 20 کنجریاں ایسیاں نے جڑیاں اپنے آپ نوں کہندیاں نے کہ اسی سید زادیاں ہیں۔ توبہ توبہ۔ جی میں ذرا نہ گن دینا تے نیٹ دا زمانہ ہے، لوکاں دے کول ایڈے ایڈے چتر ہے نہیں، انہاں تو آپ کچھ لگیا یہ دس دینا گے تانوں۔ جی جی۔ اوشنا شاہ سبا خبر زمان کومل رضوی ہے جعفری مدیہ امام علی شاہ سرمس گیلانی سنا فقر ابی ردوی ماری سید سید آوشا شاہ یمنا زیدی سونیا جہاں مدیہ شاہ سے ماہین خالد رضوی سنا اسکری جگن قادم تے عیشہ گیلانی۔ یہ بھی کنجریاں ایسیاں ہیں جڑیاں یہ دعویٰ رکھ دیا نے کہ اسی سیدہ اگر انہاں دا نسب ویکھیا جاوے تے نسب نامہ بھی انہاں دا کئیاں دا صحیح ثابت ہو سکتا ہے۔ سمجھ آئی گل؟ بے شک۔ جی جی۔ ہن جڑی گیلانی آخری کوئی آ گیا تے نسب نامہ تے غوث پاک میرے نال جا ملیا،
جڑی کاظمی آخری پہ ہے نسب نامہ تے امام موسیٰ کاظم نال جا ملیا وہ جڑی عسکری آخری پہ ہے وہ تے امام حسن عسکری دے نال جا ملیا یہ میں ہے کہ نہیں یہ میں ہے میں ایک کہتا ہوں کہ پھر انہاں بختاں والیاں ماحول تے معاشرے دا کوئی بندہ پاکیزہ بی بلکہ پاکیزہ بی چھڑ میں آخنا بھی کوئی بندہ انج دیاں کنجریاں آدھی ماں بننا آدھی بہن بننا گوارا کر سکتا نہیں میرے حال توجہ ہے جناب دی کوئی بندہ غیرت مند کر سکتا گوارا جے کوئی گوارا کرے تو میں آخ دیاں گا بھی مہرین جڑی ہے نا فلم والی کنجری وہ اندیے لگ رہی ہے میں آخ دیاں گا پھر جڑا گوارا کرے سروت گلانی توجہ ہے کہ نہیں کوئی بندہ بھی غیرت اللہ انہاں نال رشتہ اپنا ظاہر کرنا گوارا کرے گا نہیں وہ ایڈی کنجری ہے جہاں نام آخری میں نام ہے نا عائشہ گیلانی یہ مس پاکستان ہے یعنی کی مطلب ہے وہ حسن سے جڑے مقابلے ہوندے نے ننگیاں ہو کے ساریاں آداب دکھاندیاں نے تے او انگ پچ دیکھ کے دسدے نے بھئی اینا ساریاں وچوں اے سونی ہے توبہ پاکستان بھی یہ سارے تو سونی رہی توبہ امریکہ رہی ہے یہ سب تو زیادہ ننگے فوٹو بنا کے پاکستان دے عاشقاں لے گل دی توبہ ہن نسب اگر دیکھو تو نسب تو رسول کریم نال جا گیا ایویں ہے کہ یہ میں ہے کی وجہ ہے جو اینو بی بی طاہرات مطہرات اینو پاک دامنات یہ کہہ سکتے نہیں یار نسب تعلق رشتہ خون اوہی لگایا ہے ایک پاسوں اے کمینی عورت جیڑی یہ دعویٰ کر دیا کہ میں گیلانی ہوں تے اس نو کوئی طاہرہ کا مطہرہ تسلیم کرے گا نہیں تے دوسرے پاسوں غوث پاک پیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی اماں پاک سبحان اللہ جدو ابا جی شیب کھا بیٹھے تے معافی لینا آستے ٹر گئے شیب کھان آرے پھڑے دادا جی حسنی شجر سن تے جنہ دا باغ سی او حسنی شجر سن جیسے جا پہنچے انہاں دے دروازے دے دے تے معافی لین لگے ابا بابا جی فرماؤندے نے جیسے دل دے نگاہ فلایت پائی انہاں دے دل دی طہارت دا اندازہ ہویا جیسے لے پوچھا پتہ لگا سید بھی آئے اس وقت فرماؤندے نے سے بھی کوئی شرط معاف کرا گا جے تو میری ایک بیٹی نال نکاح کرے او ایسی حالت بچے جڑی اکھاں کا معذور ہاتھاں کا معذور پیراں کا معذور زبان کا معذور کنا کا معذور او بابا جی ساڈے بابا جی حسن سید فرمان لگے حضور بابا جی تساں جڑی شرط لاؤ لیکن رب دی بارگاہ وچ حساب وچ مینوں نہ پھساؤ سید معاف فرما دے میں تہاڈی ہر شرط مننا گا بی بی پاک نال نکاح ہو گیا جیسے لے بابا جی حسن سید لے کے حسن سید نو آئے فرمایا گھر والی کڑی دا کمرہ جیسے لے داخل آپ دی نگاہ مبارک پئی اندر جنت دیاں حوراں دی سردار بی بی پاک رامنا بیٹھی سبحان اللہ سبحان پٹھے پیریدار کرا پیشانے بابا جی میں کیڑے کمرے جو بھیج دیتا جا لگتا ہے کمرہ انہوں جڑیاں شفصہ دسیاں ساسے انہوں نے خلاف صفات موجود نے سبحان بابا جی اللہ فرمان لگے پترا اور میں اس واسطے آکھیا سی جو بابا نبی نہیں ہے کبھی انہیں غیر محرم تکیا سبحان اللہ میں اس واسطے آکھیا سی وہ گنگی ہے جو کبھی غیر محرم نال کلام کیتا سبحان میں اس اللہ واسطے آکھیا سی سماعت کا معذور ہے جو کبھی غیر محرم دی آواز سنی سبحان اللہ کبھی غیر شرعی عمل کیتا اور ایک پاسوں غوث پاک میران دی اماں پاک نے چڑی او ہوئی عصمت تے ہوئی حسب رکھ دیا نے اگو ایک پاسوں ایک کجریاں نے ایمانداری نال دسیا جو پروردگار نے ارادہ فرمایا کن فیکون والا پھر او پاکاں دی سردار کیا ہے ایک کجریاں دی سردار
सुभान अल्लाह हयाती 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 क्या बात है وہ پتہ لگیا پروردگار نے طہارت جڑی دیتی ہے نا وہ اسباب نے تحت رکھی ہے بے شک سبب پائے جان کے حیدر غوث پاک میران دی اماں پاک نے وہ پروردگار نے دسے اصولہ نے مطابق اسباب تلاش کیتے شریعت مطہرہ کے مطابق اپنی زندگی گزاری تقوی وچ انہوں نے زیادہ کوشش کی تے پتر پروردگار نے غوث پاک میران ورگا لال دیتا ہے جڑا قیامت دے دن تک بعد آن والے سارے ولیاں کا امام بنا چھوڑا سبحان اللہ سبحان اللہ سمجھ آئیے گا کہ ایک کنجریاں جڑیاں انگریزاں نال فلماں بناؤں دیاں تزینہ کراؤں دیاں پھر دیاں نے کوئی بغیرت کہہ سکتا ہے کہ نہیں شان اس کے علیہ باللہ انہاں پاک دامنہ بی بیاں دے برابر میں کہہ سکتا ہے نہیں تو پھر کی وجہ نسب نسبت کے خون تو ہوا ہی اسباب نہیں پائے گئے تو طہارت بھی ملی رسول کریم دی اولاد ہونا بیٹا ہونا یہ دلائل تو ثابت ہے لیکن یاد رکھو کیڑے سید رسول اللہ دی اولاد نے وہ جنہاں نو منصوب کیتا جاوے رسول کریم سرکار وال تے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی بے ادبی اور گستاخی نہ ہوئے رسول کریم صلی اللہ علیہ وسلم دا وقت نو پتہ ہے ہمیشہ پتر جڑے ہوندے نے نا انہاں دے نال پیواں دے نام بندے بھی رہندے نے تے بدنام بھی ہوندے رہندے نے ایویں ہے کہ نہیں چوری ہو گئی ڈکیتی ہو گئی او کون سی او فلانے نہ اپنا فلانا نہیں ہوتا بندہ سی یہ میں ہے کہ کسی اوکھے سوکھے بیڑے آ گیا کام کون سی او یار ہو جڑا اپنا فلانا نہیں ہوتا بندہ یار فلانے ٹائم کوئی کم ہے کوئی بھلا بندہ ہے پیو بھی ہوتا چنگا سی یہ میں ہے ہمیشہ اولاد دے اعمال دے اثرات والدین تے بزرگاں دے نامال جاندے نے جدوں او منسوخ کیتے جاندے نے ادھر ویکھ ہن جیڑا آل رسول بنن دے لائق ہووے یعنی کی مطلب ہے پہلی گل عقیدہ اہل سنت ہی اسلامی عقیدہ ہے اس عقیدے دے اوپر قائم رہن والا سید ہے تے جڑا اس عقیدے نو چھڈے او کوئی سید نہیں گیا بھاڑ وچ گیا جہنم وچ کوئی رسول کریم نال اس نسبت تعلق ہے ہی بے شک سبحان اللہ مت مذہبی اگر حد کفر ہو جا پہنچے تو اس کا کوئی تعلق رسول اللہ نال نہیں فتاوی رضویہ شریف کی جلد نمبر 29 صفحہ نمبر 500 سے میرے خیال 60 سے کتنا ہے وہ دے اوتے امور شریف در تصدیق سنیین امام اہل سنت نے پہلی سنیاں دی نشانی کی لکھی ہے سر سید احمد خان علی گڑھی اور اس کے متبعین سب کفار ہیں نال لفظ کیا ہے کھڑا ہے سید سید تے کو فتوہ کیے سب کفار ہیں ہون او دے نام دے نال بھویں لاکھ واری سید رہے لیکن رسول اللہ دی عزت سے اتنے تے اہل بیت او شمار ہو سکتا نہیں بد عقیدگی جدوں حد کفر نو جا پہنچی ہے جڑا ابلیس دا منکر اللہ تعالی دے غیب الغیب ذات ہے وہ دے قیامت وہ دے جنت جہنم دا منکر فرشتیاں دا منکر انبیاء پاک علیہ السلام دی نبوت اور رسالتاں دے کئی اجزاء دا منکر ہن اس طرح دا جڑا کافر ہے اعظم تے مرتد عالم ہے اس نو بھاویں لکھ واری آکھی رکھے میں سید ہاں میں سید ہاں میں سید ہاں ہائے ہائے ساڈا کلندر بولیا سبحان اللہ سبحان اللہ ساڈا کلندر اقبال سوال پوچھدا فرماوندا ہے یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو سبحان اللہ یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو تم سبھی کچھ بتاؤ مسلمان بھی ہو سبحان اللہ سبحان اللہ یہ تہاڈا اسلام نال تعلق کوئی نہیں مڑ کیویں تے تسی سید ہوئے ہیں قوم کا سید ہونا اور ہوتا ہے رسول کریم کی اہل بیت سید ہونا اور ہوتا ہے بے شک
وہ سید کدوں بنتا ہے جہاں صفتاں تمہیں دسیاں نے انہاں صفتاں دے نال بنتا ہے سبحان اللہ سمجھ آ رہی ہے گل دی لہذا بنیادی طور پہ جناب یہ مسئلہ سمجھانا میرا مقصد سی کہ ہر سید رسول کریم کا بیٹا نہیں ہے یاد رکھا جائے وہ ہوئی سید جڑا عقیدہ اہل سنت رکھنے والا ہر کفری عقیدے تو نفرت کرنے والا ہر بد مذہبی دے عقیدے تو نفرت کرنے والا حج دے زمانے وچ جڑے عاشق بنے پے نام مراد اہل بیت اطہار دے پناہ خدا دا حالات دی او ہو تو اگے کچھ کفریات دسے نے تے ریکارڈنگاں میں تانوں سناونیاں شروع کراں کہ میں اننے کفریات سناواں جتے مولا علی پاک والا یاد اللہ آکھیاں دے علی نے اللہ نو پیدا کیتا ہے توبہ لم یلد ولم یولد علی شان پروردگار نے کتھے گئی یہ جدی بکواسات کرن والے خبردار اگر کوئی لکھ وارا بھی قرآن سر سے رکھ کے آدھی جانا سا سید ہے سید ہے سید ہے میں آخنا قسم اٹھا کر آدھر اللہ شریف کی کوئی سید نہیں ہوتا کوئی رسول اللہ نہ تعلق حیاتی بیش احترام صرف اسی سید کا ہے جو عقیدہ اہل سنت رکھے پہلی گل بے شک دوسری گل ناموس رسالت کے حوالے نال کیڑی او سید جڑا آدیاں بیٹیاں نو رسول کریم دیاں عزتاں سمجھ کے تے سکولاں دے کفریات بے غیرتی اور بے حیائی نو جائز سمجھدیاں ہویاں نہ بھیجے جڑا بھیجے او دا رسول اللہ نال کوئی تعلق نہیں حیاتی تسی آپ کو جی کیویں توجہ میرا سنو میں بیٹھا گل دلیل میں سبحان اللہ جی پہلی گل سمجھائی ہے جی میں بالکل کرنی تے نہ چاڑ بننے تے نہ چاڑ دواں تے پھر آکھیا کیا بدر ویکھو میں پہلے عقلی دلیل دینا عقلی دلیل دینا کی اے ویکھو دھی پیو دی عزت ہے کہ نہیں ہائے ہمشیرہ بھائی دی عزت ہے کہ نہیں ہائے بے شک پوتری دادے دی عزت ہے کہ نہیں ہائے تو دو دی نانے دی عزت ہے ہن سکول وچ کی ہوندا ہے سکول دے وچ ریس لاون دے سبق ریساں لواندے نے کچھیاں پوا کے ننگیاں کر کے ایویں ریساں لاون دے سبق بھی پڑھاندے نے باقاعدہ ریس لواندے بھی ہے مینا بازار تے پیٹی شو دے اوتے اے ساؤنڈ سپیکر لا کے وہ سڑے ساؤنڈ بھی بڑے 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 چلن دے ہوندے نے ہاں جی ای لا کے اے دے اوتے انڈیا دے کنجراں دے گانے چلا کے تے اوتھے مسلماناں دیاں دھیاں نوں نچایا بھی جاندا ہے نچن دے وال بھی سکھائے جاندے نے پھر اودیاں ویڈیو بن کے تے پوری دنیا وچ لوگ ویندے نے اج کل تے آ بھی پہلا دا دور اج تے بختاڑیاں تانوں پتہ ہے مینارے پاکستان دے اوتے بختاڑی کی کرن گئی سی آدھی ویڈیو ہی بنواون واسطے گئی سی نا جی جب وہ سوراں دے ہاتھ چڑھ گئے یہ سور بنائے کہ نہیں قرآن صرف انسان بناتا ہے قرآن کی تعلیم کے علاوہ جتنے بھی کفار کی تعلیم ہے یہ سور اور جناب علی درندے اور وحشی اور جانور بناتے ہیں صرف قرآن کی تعلیم کے انسان حیاتی سبحان اللہ جنہوں نے تعلیم مسافر کرے گا نہیں دیتی ہے جنہیں ہاتھ تھاتے جتنے انہوں نے دل کرے ماں دے سامنے دینا کرن بہن دے سامنے دینا کرن بھی دے سامنے دینا کرن پتر ماں نال کرے جناب علی پیو بھی نال دینا کرے انہاں دی جو تعلیم پڑھاؤ گے کہ ان دے طریقے تے جانور نہیں پیدا ہوں گے جنہوں اسلام لٹن کے بہناں دیاں ماواں دیاں دھیاں دیاں بیٹیاں دیاں لٹ کے انہاں نوں قتل کر کے قتل چھٹ دین گے ان دے طریقے صرف اس تعلیم نال پیدا ہوئے نے جڑی تساں اور کی تعلیم لے کے آئے جے قرآن کی تعلیم نال کدی انج دے طریقے نہیں بنے جدوں بھی بنے نے کبھی غوث شیرہ بنے نے کبھی داتا حجویری بنے نے اور کبھی اے کونسے دا پیر پٹھان بنے تے کدی اے دا مرشد ساڈے دل بابر نگر چشتیاں دا خواجہ سبحان اللہ بے شک حیاتی اللہ یا رسول اللہ ایویں نہیں پیر پٹھان فرمایا بھئی یہ ٹٹی خانہ ہے ٹٹی خانہ ایویں نہیں فرمایا ہاں جی رضا المحبین شریف تساں غیرت مند فقیراں دی
نواحی علاقے زران والے جڑی ایڈی غیرت تواڈے تے نظر آون والی ہے نا آون لگی ہے شاہ تک پڑھیا ہے آپ سرکار خسرا بازار وچ آ گیا سی تے آپ نوں ایڈا جلال آیا پڑھدے ہوندے سن تے کئی چیز چاہی تے مگر نش پے تے جو ماری کئی چیز تے نال اودی گت تے نالوں دا کھن وی لا تے سبحان اللہ دوبارہ بازار وچ خسرا ورن دتا نہیں یہ وکری گل ہے کہ ہون آکھن اسی عاشق ہے یا پیر پٹھان دے لیکن آدھا ہی میٹھا منا تے خسرے ورگا کر لین یہ وکری گل ہے ورنہ پیر پٹھان غیرت والے سن سے انہاں دے سچے حقدار غیرت والے سبحان اللہ ہن وکری گل ہے بھی اتھاں برباد ہو جائیے مطلب خراب ہو جائیے وکری گل ہے ادھر ویکھ جدوں تھی باپ دی عزت ہے دوتری نانے دی عزت ہے پوتری دادے دی عزت ہے اے دس سارے سیداں دا دادا مولا علی ہیں کہ نہیں بے شک کہ سارے سیداں دے نانا پاک رسول کریم ہیں کہ نہیں بے شک ایویں یہ دا مطلب ہے اگر ہون نسبت رسول رکھن والی کوئی عورت دی عزت لٹے تے او بے غیرت وہ ڈاکہ ماردا پہ عزت رسول توبہ عزت مولا علی کے توبہ ہمیں جائیے گا اللہ اکبر یہاں ناموس رسالت کی بات نظر نہیں آتی لوگوں کو اللہ اکبر ناموس رسالت کی باتیں ادھر ادھر کو بتیری کرتے ہیں اے جڑی سکول دے وچ ناموس رسالت نتیجن چاہیے کتنے سالاں یہ کسی نے نظر نہیں آیا اللہ اکبر میں اکثر مقامات تے گل سناؤندا ہونا ساڈے باول نگر دے رشتہ دار سن تواڈے مطلب چشتیاں تحصیل ہے باول نگر دی او دے وچ انہاں دانش کنیریا نے آدھا دانش پبلک سکول بنایا ہے عیسائیاں دا عیسائی سکول ہے لیکن نوکریاں دے لالچ تے چکر دے وچ مسلماناں دیاں دھیاں تے مسلماناں دے منڈے او جویں ہلکا کتا نہیں ہوندا انج پئے ہوئے نے ادھر سکول نو بھئی سانو نوکریاں تے پیسہ تے مال متا سارا کچھ لبے کوئی ایک دیار میں سانج نے نکلا بیان واسطے میرے کولے وقت ہے سی میں آکھا بھی ایتھے چلو برادری دے بیلی بیٹھے نے سید زادے چلو انہاں کولے چھڈ بہنے ہاں تے بیٹھ کے تے جناب انہاں نو کوئی تبلیغ کران گے پھر اگے نکل جاواں گے او جس میں گیا تے سویر نال سکوٹر تے بہا کے تے جناب جڑا دو دھیاں پیچھے تے نکل چلے آؤ میں نے کہا پا خیر ہے کدے او یار میں چھڈن چلے آؤں کتھے او جی دانش سکول دے وچ او میں کہا دھیاں دے سر تے دوپٹہ تے ہے کوئی نہیں توبہ استغفر او بھراوا میں تینوں کی دساں ہنے تعلیم واسطے قربانیاں دینیاں پیندیاں نے او دانش سکول والےاں نے آکھا خبردار منڈا داڑھی رکھ کے سکولے نہ بڑے تے کڑی سر تے دوپٹہ پا کے توبہ تعلیم واسطے قربانی کیتی ہے میں اوتھے ہی کھڑا ہو گیا میری طبیعت تیزی ہے منہ وچ سیدھی نکلدی ہے تے سیدھی بھی پٹک کر کے نکلدی ہے میں اوتھے کھڑو جا کھا اللہ دی لعنت ای او بے غیرت دا سیدہ زہرا دی چادر جڑی اماں باپ دی چادر سی انگریز چوڑے دی تعلیم واسطے اتار چھڈ واہ غیرت سیدہ سبحان اللہ سبحان اللہ تیرے ورگا گلاں تے بے غیرت کوئی ہوے گا جڑا رسول اللہ دی عزت نوں برباد کر کے کتنے پیسے مل جان گے نوکری تو بعد 50,000 روپیہ مہینے کا کما لے تو دیہاڑی کا 2,000 بھی نہیں بنتا وہ 2,000 نہیں بنتا تو دے واسطے تو پہلے 18 سال تک عیاشاں تے بدماشاں دے وچ چھڈ چھڈیے تاکہ آدی مرضی نال زناکاری کرے کرواوے بدکاری کرے کراوے جو مرضی کرے اینوں پوچھن دسن والا بھی کوئی نہیں ہونا دے ماحول دے وچ جویں مرضی رہے ہن میں دس انج دے سید نوں میں کی آکھاں جے میں منسوب کرنا انج دے سید نوں رسول کریم دی ذات مبارک تے اے تے رسول کریم دی گستاخی بن بے شک توہین رسالت کرتی ہے انج دیاں بے غیرتاں کولے اگرچہ نسب باقی رہے گا لیکن او فضیلت تے عزت سے مقام مرتبہ باقی رہ سکتا تے طہارت رہ سکتی نہیں سبحان اللہ اے اللہ تعالیٰ دے جڑے فرامین نے اسباب نے طہارت دے پاکیزگی دے جدوں انہاں دے خلاف کوئی کھڑی ہے تے ہن او طہارت تے پاکیزگی مل سکتی نہیں سمجھ آئیے گل باو سلطان دا شعر سنا کے اجازت چاہنا ذوق اللہ بولو سبحان اللہ اللہ یا رسول یا
باہوش شان فرمایا عاشق سوئی حقیقی جہاں قتل معشوقاں دے منے عشق نہ چھوڑے تے مکھ نہ موڑے موڑے عشق نہ چھوڑے تے مکھ نہ موڑے یا شے تلواروں کھنے جدول لکھے راز مہیدہ لگے اسے ہی پنے سچا عشقی حسین علی دا سچا عشقی حسین